قیامت والے دن جنتیاں نو جنت بھی علی دے گا اور جہنمیاں نو جہنم بھی علی دے گا. بات سمجھ آئیے تو کہو سبحان اللہ. فرمایا جنتیاں دے اندر جنت بھی علی تقسیم کرے گا اور دوزخیاں دے اندر دوزخ بھی علی تقسیم کرے گا. حضرات گرامی اے حدیث مبارکہ جس وقت پڑھی نا خلیفہ ہارون الرشید نے پڑھی، انہیں سارے بغداد دے علماء اور فقہاء نو اکٹھیاں کیتا، کٹھیاں کر کے کہن لگا کہ بھائی ایس حدیث دی مینوں سمجھ نہیں آئی، اے ذرا دسو کہ ایک کی حضور علیہ السلام نے فرمایا ہے. وہ سارے بیٹھے رہے لیکن کسے دی سمجھ دے وچ گل نہ آئی. ایک بندہ انجدا سی جڑا وچ بہ کے مسکراندا سی پیا، ایک بندہ انجدا سی جڑا وچ بہ کے ہسدا سی پیا. انہاں کہ یار اسی مسئلہ حل کرنے آ پیا، تو وچ بہ کے ہسنا پیا. انہاں کہ ہسدا اس واسطے آ پیا کہ بات علی دے کر دی، بات نبی پاک دے کر دی، تے فیصلہ اسی کرنے آ پیا نبی دے کسے گھر والے نو پوچھو. ہاں جنہاں دے گھر دی گل ہوئے انہاں نو چوکھا پتہ ہوندا ہے، لہذا انہاں نو جا کے پوچھو. انہاں کہا جی کنوں پوچھئے؟ آپ نے فرمایا امام علی رضا علیہ السلام موجود نے، انہاں نو پوچھو جا کے. حضرات جدو آپ دے کول گئے نا سارے تے جا کے مسئلہ دسیا کہ سرکار اے حدیث ہے، اے دی سانو سمجھ نہیں ہوندی پئی کہ ایک مولا علی علیہ السلام آپ اتنی ساری دنیا دے اندر جنت کیویں تقسیم کرن گے، آپ اتنی ساری دنیا دے اندر دوزخ کس طریقے دے نال تقسیم کرن گے. آپ نے فرمایا اے میرے نبی پاک علیہ السلام دی میرے نانے دی حدیث ہے، لہذا اینو 1 منٹ واسطے سائڈ تے رکھو، میں تانوں حضور دی دوسری حدیث سنانا وا، دوسرا فرمان سنانا. انہوں نے کہا جی سناؤ. آپ نے فرمایا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ او نے کہ ایمان والا علی تو بغیر رہ نہیں سکدا، ایمان والا علی تو بغیر رہ نہیں سکدا. اور فرمایا منافق جیڑا ہے نا او علی دے نیڑے آ نہیں سکدا، او علی دے نزدیک آ نہیں سکدا. جدو آپ نے اے حدیث سنائی نا تے آکھن لگے کہ اے تے ساریاں نو سمجھ آ گئی ہے، بڑی سوکھی تے بڑا آسان جہا ترجمہ ہے، اے تے ساریاں نو پتہ لگ گیا ہے کہ ایمان والا علی تو بغیر رہ نہیں سکدا، منافق علی دے نیڑے آ نہیں سکدا، اے تے سانو پتہ لگ گیا ہے. آپ نے فرمایا جیڑی حدیث تسی لے کے آئے ہو اے دے نالوں بھی سوکھی ہے. فرمایا او دی تشریح اے دے نالوں بھی سوکھی ہے. انہاں کہا جی او کس طریقے دے نال؟ آپ نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا نا سارے ایمان والے علی تو دور ہون گے ہی نہیں، ایمان والے علی تو دور ہون گے ہی نہیں، اور جڑے منافق ہون گے او علی دے نیڑے آن گے ہی نہیں. آپ ہی پتہ لگ جائے گا جنتی کیڑا ہے تے دوزخی کیڑا ہے، خود ہی پتہ چل جائے گا. تو